لوگوں اے بات یاد رکھیا جے، اپنے دل و دماغ دے اندر ذہن نشین کر کے رکھیا کرو، رب دی بارگاہ دے اندر پیسے نال بندہ بڑا نہیں بندا، رب دی بارگاہ دے اندر کوٹھی مربے نال عزت نہیں ملدی، رب دی بارگاہ دے اندر چودر نال عزت نہیں ملدی، اوے رب دی بارگاہ دے اندر بینک بیلنس زیادہ ہوے تے عزت نہیں ملدی، رب دی بارگاہ دے اندر بندہ دنیا دا وزیر ہوے تے عزت والا نہیں بندا۔ یا اللہ تیری بارگاہ دے اندر عزت کندی ہے؟ فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم، فرمایا جویں جویں میرے کل ڈردا جائے گا اوویں اوویں میں اپنا قریبی بناندا جاواں گا۔ غریباں نو ایویں مذاق نہ کریا کر، یتیماں نو ایویں مذاق نہ کریا کر، تے غریب نو بھی چاہیے اپنی غریبی وچ ایویں آکڑے نا۔ آقا نے فرمایا ایسے بندے نو رب نے جنت دی ٹھنڈی ہوا بھی نہیں لگن دینی۔ سونیا کون؟ فرمایا ہے غریب پر آکڑے ہی رہندا ہے۔ آکڑن والا بندہ رب نو پسند ہی نہیں، جنی ٹہنی نیوی ہووے اونا پھل بھی زیادہ لگدا ہے۔ جویں جویں بندہ نیوندا جائے گا اوویں اوویں مالک عزتاں دیندے جان گے۔